مومن دے دل دو نور ہوندے ہیں، انہاں دوہاں نوں اگر تولیا جائے ایک بھی رائی برابر بھی ایک دوجے نال ود گھٹ نہیں، نور و خیفہ۔ ایک پاسے اللہ دا خوف ہوندا، ڈر، کدی بے خوف نہیں ہوندا، انہوں ہر وقت پتہ ہوندا کہ غلط کام ہویا پکڑ ہو جائے، اور نال نور و رجا، اللہ دی رحمت دی امید دی ہوندی، این پرڑے دوویں سامنے ہوندے۔ ہر ایک شخص نے امام جعفر صادق نے پوچھا تواڈے کچھ دوست آندے اسی اہل بیت نال محبت رکھنے، گناہ دن رات کری جاندے، اللہ نو غلط سمجھنا بیڑا بیٹھا، ساری دین دی عمارت ٹیڑھی تد ہو گئی ہے کہ انسان خدا نو صحیح نہیں پہچانتا، کلمہ بھی پڑھتے ہیں، قرآن بھی پڑھتے، اللہ دی سمجھ غلطی ہوئی، اور تمہیں پتہ بھی پہلی اٹ غلط رکھ لیے نا، خشتے اول چون حد میں مار کٹ، مستری نے پہلی اٹ بے وقوفی نہ غلط رکھ دی، تا سریا میر ود دیوار کٹ، پاویں ہن اسمان تک رہ جا دیوار ٹیڑھی جانی، ساڈا دین ٹیڑھا ہو گیا، اللہ دے پہچان غلطی، بڑے بڑے غلطی، کوئی غفور الرحیم سمجھی بیٹھا کہ اللہ وہ یا جڑا صرف بخشدا تے مہربان ہے، عذاب دا پہلو گم ہو گیا، اور جڑا سی نا دو نور ہے اور برابر ہم وزن ہے، تے ڈر بھی اور امید ہے، ڈر چلا گیا، تو آخیا کہ تہاڈا محبت رکھ دے گناہ کر دے، اور نال آندے سے اللہ دی رحمت دی امید رکھنے، فرمایا اولئک کذابون، بالکل بکواس کر دے جھوٹے اور ملعون لوگ ہے، اے خدا دا خوف محبت ہے، اے امید ہے خدا دی، اللہ دی رحمت دی، من رجا شے نہ من اللہ، جس بندے نو امید ہوندی ہے بے زمین واہوں گا تے ایک دانے دے 700 گنا ہونا، وہ محنت کردا، راتاں نوں جا کے زمیندار ہل چلاوندا تے پانی دیندا، گھر بیٹھ رہندا، فرمایا جی جس شاید دی امید ہوندی ہے کہ دکان کھولوں گا مینوں منافع ہوگا، جا کے تو سویرے بہ جانا ہوتے، اے الو دے پٹھیاں نے امید کڈی جب کرو کراؤ کچھ نہ تے اللہ دی رحمت، فرمایا تسی اللہ نال دھوکھا کر دے، مذاق کر دے، مردا شینا من اللہ، جس بندے نوں کسے کام چی ہوندی امید کیا کام کروں گا تے وہ جڑی مر جاندا ہے محنت کردا، ومن خاف من شیء حرب من، جڑا کسے شے تو ڈردا پراں پجدا، یہ گل ہے کوئی کرن والی آکھے میں اگ تو ڈردا وچ وڑے، جے ڈردا ہوندا خدا تو کہ جہنم جائے گا گناہ کرے گا، گناہ تو پج جانا، اس تو جڑا کہے میں بڑا اللہ دا خوف ہے میرا دل تے نہ گناہ چھڈے، اللہ دی رحمت مینوں بڑی امید ہے، اللہ دی رحمت کھ بھی نہ کرے، اور پودی امید ہے جا کے نکاح کر، بیوی کو اپنا جا تعلق قائم کر، اللہ تینوں بچہ دے گا، تو کہنے بہر آکھے آسمان تو چھڑ دے، اللہ دا طریقہ کوئی نہیں، ادا نہیں انہیں پودنا۔ تو امام نے فرمایا بکدے کری گناہ جاندے جاندے اللہ دی رحمت دی امید ہے، قرآن نے گمراہ کیتا انہوں، اولئک ترجح بات بہرمان، وہ چولے چول دے اپنی خواہشات دے، من پسند گلاں بنائیاں تے آپے وہ مزے لیندے، جدوں قیامت دے دن جان گے اتنے پتہ لگو بے خوف ہوندا تے گناہ تو پراں چلے جاندے، جے رحمت دی امید ہوندی تے نیکیاں دوڑ دوڑ کے کر دے، جدوں سن لیا سی بیٹھے جی کھاتے کھلے آ یا کوئی ایسی چیزاں لوگ دوڑ دوڑ کے خرید دے، اور جے اللہ دے رسول دی ضمانت تے یقین ہوندا تینوں دیکھ دانا دیویں گا 700 گنا، بلکہ اس تو کئی گنا اللہ تینوں دے گا، تو یہاں بینکاں دا بھجنا تین شہر انسان اللہ والا آਉਂਦਾ ہی نہیں، وہ گل ہی نہیں منتا، کہڑے طرح منیا جا کہ تو اس گل تے امید رکھ لا، تینوں کوئی امید نہیں تدے ادھر تو منہ نہیں کردا، مر رجا شیء نہ من اللہ، جنوں کسے شے دی امید ہوندی ہے وہ محنت کردا،